کہ میں اللہ کی بارگاہ کے اندر کسی دعائے مجنبہ کہ الہ العالمین دنیا داری دے وچ تو الہ العالمین اپنی طرفوں منو غیب کی طرف کوئی وسیلہ پیدا فرما کہ تو اللہ خیر الرازقین بہترین رزق عطا فرمانے والا ہے الہ العالمین مینوں تیرے والوں کو رزق ملدا رہے تیرے والوں کو رزق ملدا رہے مینوں نہ رزق کمان دی ٹینشن ہوے نہ کسے دے بوئے تو جا کے منگن دی ٹینشن ہوے مینوں رزق مل جاوے پر تیری بارگاہ کے اندر حضرت حسن بصری رحمت اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں اس بندے نو جدوں بھی ویکھیا بندے دی اکھاں دے وچ اتھرو نے بندہ دنیا داری دے وچ کدی اس بندے نو ہسدیاں نہیں ویکھیا کدی اس بندے نو مسکراندیاں نہیں ویکھیا جدوں بھی اس بندے نو ویکھیا یا اودی زبان تے اللہ اللہ دا ورد جاری ہے جاؤ بندہ قیام دے اندر کھڑا ہے جاؤ بندہ رکوع دے اندر جا کے جاؤ اپنے سونے رب کائنات نو دنیا داری دے وچ راضی کرن دی کوشش کر رہا ہے میرے دوستو بزرگ دنیا داری دا نظام ہے تیرے میرے مرن تو بعد تیرے میرے دنیا داری نو چھڈن تو بعد اے دنیا فانی نو چھوڑن تو بعد نہ اے دنیا دا کاروبار رک جانا نہ دنیا دا نظام رک جانا ہے نہ جناب محترم اے فیکٹریاں دا نظام نہ گھراں دا نظام نہ جناب محترم زمیناں دا نظام نہ جائیداداں دا نظام کسے پاسے دا کوئی نظام رکنا نہیں بلکہ تینوں مینوں اگر قبر کے اندر جا کے کسے شے دی کمی محسوس ہونی ہے تے اس گل دی کمی محسوس ہونی ہے الہ العالمین مینوں دنیا داری دے وچ اگر تو دوبارہ ایک مرتبہ پھر جان دا موقع عطا فرماوے تے میں دوبارہ جا کے کدے بھی تیری نافرمانی نہیں کراں گا بلکہ ہمہ وقت تیری بارگاہ دے اندر کھڑا ہو کے تینوں راضی کرتا رہاں گا اور کوئی وقت بھی الہ العالمین کوئی وقت بھی تیری نافرمانی کے اندر نہیں گزاراں گا میرے دوستو بزرگوں معلوم ہویا کہ دنیا داری دا نظام تیرے میرے جان تو بعد نہیں رک سکتا اگر جناب محترم دنیا نو ضرورت ہے تیری میری ضرورت نہیں بلکہ دنیا داری دے وچ رہ کے ضرورت ہے کہ سانو ضرورت ہے کہ اسی اللہ دی بارگاہ دے اندر سچی توبہ کر کے سونے رب دی ذات نو منا لئیے اور کچھ آخرت زمان اکٹھا کر لئیے میرے دوستو بزرگوں دنیا داری دا نظام نہیں ہو سکتا حضرت ابو ہریرہ ایک عورت عشاء دی نماز حضور دی بارگاہ دے وچ پڑھی حضرت ابو ہریرہ نے ایک عورت جب عشاء دی نماز پڑھ کے حضرت ابو ہریرہ گھر نوں جا رہے تھے عورت ملی آکھیا ابو ہریرہ میں تو گناہ بڑا بڑا کر بیٹھی ہاں تے حضور نوں تیرے نال بڑا پیار ہے تے تو حضور دے فرمان بڑے لوکاں نوں سناوندا ہے تو دس بھی میں جڑا گناہ کیتا ہے اس گناہ دی میرے واسطے میں اگر رب دی بارگاہ وچ توبہ کراں تو توبہ ہے آپ نے پوچھا کیڑا گناہ کیتا ہے آکھن لگی میں ایک دفعہ زنا کیتا ہے اس زنا دے نال ایک بچہ پیدا ہویا اس بچے کو میں اپنے ہتھاں دے نال مار دیتا حضرت ابو ہریرہ بڑی تیش کے اندر آئے تیش کے اندر آ کے آپ نے فرمایا چل جا دفع ہو جا رب دی بارگاہ دے وچ تیری کوئی توبہ قبول نہیں ہونی جدو حضرت ابو ہریرہ اتنی گل کر کے گھر چلے گئے رات ستے تے نیندر ہی نہ آئی کہ ابو ہریرہ تو کون میں فیصلہ کرنے والا
اللہ دے محبوب دی بارگاہ دے وچ تو جاویں ہاں پہلی جا کے حضور دی بارگاہ دے وچ تو فیصلہ لویں ہاں۔ حضرت ابو ہریرہ سویرے آئے فجر دی نماز پڑھی تے حضور صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ دے اندر ہاتھ پانی کے بیٹھ گئے، آخیا سونیا ایک سوال ہے، مہربانی فرماؤ، ساری رات کروٹیں بدلتا رہا، ساری رات نیندر بھی نہیں آئی۔ حضور نے فرمایا کہ یا رسول اللہ اے معاملہ راتی عورت ملی، انہیں سوال پوچھا تے سونیا میں اس عورت کو اس طریقے دے نال جواب دیتا۔ رضوان نبی کریم علیہ الصلوۃ والسلام آپ نے فرمایا ابو ہریرہ تو کون ہے اس عورت کو کہنے والا کہ تیری کوئی توبہ رب دی بارگاہ دے وچ قبول نہیں، بلکہ بخشن ہار دا او سونا رب ذل جلال ہے، او دا غفور رحیم ہے، بلکہ تینوں چاہیے سی کہ اس عورت نو آکھے ہاں کہ سچا دل لے کے، پکا من لے کے، پاک صاف اپنا بیڑا لے کے رب دی بارگاہ دے وچ جھک جاوے، اللہ اس عورت دا اے جہان بھی بہتر فرما دے گا، اللہ دا اگلا جہان بھی بہتر فرما دے گا۔ بندہ مندر والا ہوئے، مندر والا ہوئے رب دی بارگاہ، جنہ بھی گناہگار ہوئے رب فرماتا دعا تے صحیح میرے منہ ایک دوسرے بزرگوں جو پڑھیا سنیا سونا رب اعلان سمجھ تے عمل کرن دی توفیق نصیب فرمائے، اور اے سونے رب دے گھر نوں مسجد نوں سارے مل کے اللہ آباد کرنے دی توفیق نصیب فرمائے، اللہ ساڈے سارے دے صغیرہ کبیرہ گناہاں نوں معاف فرمائے، پکی سچی توبہ کرنے دی توفیق نصیب فرمائے، آمین بجاہ نبی الامین۔